بسم اللہ الرحمن الرحیم کا سدود ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دے واسطے جو پوری کائنات دا خالق و مالک ہے، رازق ہے، دستگیر ہے، غنج بخش ہے۔ درود و سلام آقائے دو جہاں، امام المرسلین، امام المجاہدین و امامنا فی الدنیا، پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ محترم بھائیوں، بزرگوں اور نوجوان عزیز ساتھیوں، پردے دے اندر میری روحانی ماں اور بہنوں، آج انشاءاللہ العزیز ایک انتہائی موضوع اور چند قیمتی گفتگو تہاڈے سامنے کرنی چاہواں گا۔ اج دا موضوع ہے قرآن و احادیث دا احترام، کہ جس طرح قرآن برحق ہے، اسی طرح حدیث رسول بھی برحق ہے۔ جس طرح قرآن دی حفاظت دا ذمہ اللہ نے خود لیا، اسی طرح احادیث رسول دا بھی ذمہ اور دی حفاظت دا اللہ نے خود لیا۔ جس طرح قرآن لا ریب ہے، اسی طرح احادیث بھی لا ریب ہے۔ محترم سامعین کرام، جی اگر تہاڈی توجہ میرے ول پوری نہ رہی تو تانوں سمجھ نہیں آئے گی۔ اے علم تہاڈے سر دے اتوں دی گزر جائے گا۔ جدوں تسی توجہ دے نال میرے ایک ایک لفظ دی طرف پوری توجہ کرو گے، پھر تانوں سمجھ آئے گی کہ میں آخر تانوں کہنا کی چاہنا وا اور تانوں میں پیغام کی دینا چاہنا وا۔ محترم سامعین کرام، جس طرح کہ ساڈے معاشرے دے اندر لوگ صرف قرآن دی ہی دعوت دیندے آ، اور جدوں احادیث دا مسئلہ آئے تے لوکاں دے ذہن دے اندر اس بات نو پا دیندے آ کہ جی احادیث تے ایک بات دے وچ آئی آ، جڑی احادیث ہے اے دے اندر رد و بدل ہو گیا، احادیث دے اندر جڑا وہم اور گمان کیتا جا سکتا ہے۔ محترم سامعین کرام، اس طرح دی سوچ رکھنے والے چاہے علماء ہون، چاہے کوئی عام انسان ہوئے، اللہ رب العالمین نے جس طرح قرآن دی حفاظت دا ذمہ لیا، اسی طرح احادیث دا بھی اللہ رب العالمین نے خود ذمہ لیا۔ جدو بندے نے کوئی مسئلہ دیکھنا ہوئے، کیوں بندے نو ضرورت پی سکتی ہے کہ مسائل دیکھنے پی جاندے آ۔ پہلے مسئلہ قرآن پاک دے اندر دیکھو، جی اگر وہ مسئلہ قرآن پاک دے اندر مل گیا تے برحق ہے، سچا ہے، اور اگر
وہ مسئلہ قرآن دے اندر نہ ملے، پھر تسی احادیث دی طرف جاؤ، احادیث دی اندر اس مسئلے نو تلاش کرو، جے اگر مل جائے تو تاں بھی برحق ہے اور سچا ہے، کیونکہ اے احادیث والا معاملہ اے کوئی اپنی طرفوں احادیث نہیں لکھی گئی، بلکہ اے بھی ایک اللہ کی طرفوں ہی ہے، جس طرح کہ قرآن ہے۔ اور آئیے سنیے قرآن، اللہ رب العالمین نے اعلان فرمایا وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ پتہ یہ چلتا ہے کہ جڑی احادیث ہے اے بھی قرآن دی طرح ایک وحی ہے۔ اللہ دے محبوب علیہ السلام نے اپنی خواہش دے نال کوئی احادیث نہیں بنائی، بلکہ رب دا قرآن، رب دا فرمان، اسی طرح احادیث بھی ہے۔ آئیے سنیے، پھر میں کیوں نہ کہہ دوں قرآن بھی حق والا تے حدیث بھی حق والی، قرآن بھی منزل من اللہ، حدیث بھی منزل من اللہ۔ قرآن دا حفاظت اللہ نے خود لے آوا تے حدیث دی حفاظت دا ذمہ بھی اللہ رب العالمین نے خود لیا۔ سنیے قرآن، فرمایا انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون، انا نحن نزلنا الذکر، انا نحن نزلنا الذکر، انا نحن نزلنا الذکر۔ آئیے سنیے، اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اس آیت دے اندر ذکر دا لفظ استعمال فرمایا۔ اللہ نے فرمایا اے جڑا ذکر ہے نا، میں اے دا ذمہ خود لے آوا تے اس قرآن پاک دی ایت تو جڑے علماء، جڑے بھی مولوی، جڑے علماء، جڑے بھی فقیہ صرف قرآن دا معنی لے کہ اللہ نے صرف قرآن دا جڑا نا ذمہ لیا تے احادیث دا ذمہ نہیں لیا، میں اے کہنا چاہاں گا قرآن پاک دی اس آیت دے اندر اللہ نے تے قرآن دا نام ہی نہیں لیا۔ اللہ رب العالمین نے تے ذکر دا جڑا نا، ذکر دا معنی، ذکر دا لفظ استعمال کیتا ہے تے ذکر جڑا نا اے قرآن نو بھی کیا جاندا ہے تے احادیث نو بھی کیا جاندا ہے۔ آئیے نہیں سمجھ آئی تے قرآن پاک دا ایک اور مقام سنیے، فرمایا یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعہ فاسعوا الی ذکر اللہ، فاسعوا الی ذکر اللہ، فاسعوا الی ذکر اللہ۔ اللہ رب العالمین نے قرآن پاک دی اس آیت دی اندر بھی ذکر دا جڑا نا لفظ استعمال فرمایا، فرمایا کہ تسی جڑا نا خطبے وال دوڑو، جدو خطبہ شروع ہو جائے تے خطبہ سنن واسطے جاؤ تے میں یہ کہنا چاہنا وا اللہ رب العالمین نے ذکر دا لفظ استعمال کر کے فرما دیتا خطبے وال جاؤ تے احادیث سنو۔ جویں قرآن برحق ہے ایویں نبی دی احادیث برحق ہے۔ اہل الحدیث دا ایک اجنا دا طالب علم تانوں اے مسئلہ سمجھانا چاہے گا کہ جڑی احادیث ہے او بھی قرآن دی طرح وا، جڑی احادیث ہے او دے اندر بھی کوئی شک نہیں، جویں قرآن دے اندر کوئی بندہ شک نہیں کر سکتا، قرآن دے اندر شک کرے گا تے کافر ہو جائے گا۔ اسی طرح جڑا بندہ احادیث دے اندر شک کرے گا، جویں احادیث ہے جویں قرآن ہے اونجی حدیث ہے تے پھر آئیے سنیے احادیث جڑا نا اپنائیے، احادیث جڑا نا دے مطابق زندگی بسر کیجئے۔ جنہ لوگاں نے اس حدیث نو چھوڑیا ہے تے لوگاں نو دوسری طرف بلایا ہے، لوگاں دے ذہناں دے اندر اے بات پائیے کہ لوگو احادیث نو چھوڑیے، آئیے قرآن دی طرف، صرف کلا ہی قرآن، کلا ہی قرآن۔ میں کہاں گا انہاں لوگاں دی بات غلط نہیں، کلے قرآن نال دین مکمل ہوندا
نہیں ہو سکدا، کلے قرآن نال دین مکمل نہیں ہو سکدا۔ کیوں؟ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرمایا وَأَقِیمُوا الصَّلَاةَ وَأَقِیمُوا الصَّلَاةَ۔ میرا ایک انہاں لوگاں واسطے سوال ہے جڑے لوگ کہندے نے صرف کلا قرآن ہی کافی ہے، کلا قرآن ہی کافی ہے، احادیث کافی نہیں۔ میں ادنا جا طالب علم انہاں کولوں سوال کردا واں، قرآن تے اعلان فرما رہا وَأَقِیمُوا الصَّلَاةَ وَأَقِیمُوا الصَّلَاةَ کی مطلب ہے لوگو نماز پڑھو، نماز قائم کرو۔ ہن قرآن پاک دے اندر تے اے وضاحت کو نہیں آئی کہ نمازاں جڑیاں نے دن دے اندر کنیاں پڑھنیاں نے۔ قرآن نے تے کوئی نہیں دسیا کہ صبح دے 2 فرض نے، قرآن نے نہیں دسیا کہ ظہر دے 4 فرض نے، قرآن نے نہیں دسیا کہ عصر مغرب عشاء دے انیاں رکعتاں تے انی سنتاں پڑھنیاں نے۔ کتھوں پتہ چلنا جدو اسی احادیث نو دیکھاں گے، جدو اسی احادیث کھولاں گے، احادیث دے وچوں پتہ چلنا ہے، احادیث دے وچوں کی پتہ چلنا ہے صبح دی نماز دیاں انیاں رکعتاں۔ اوئے اگے آ جاؤ یار، کی تسی کدی ادھر دیکھ دے کدی ادھر، اگے آ کے بیٹھو۔ آئیے سنیے اللہ رب العالمین دا قرآن وَأَقِیمُوا الصَّلَاةَ وَأَقِیمُوا الصَّلَاةَ جڑا نا قرآن دے وچوں جدو اسی مطالعہ کران گے، قرآن نو پڑھان گے تے او دے وچوں نس ملے گی، او دے وچوں جڑا نا حکم ملے گا۔ آئیے نہیں سمجھے ایک اور مثال دے دواں وَآتُوا الزَّکَاةَ وَآتُوا الزَّکَاةَ قرآن اعلان فرما رہا ہے کہ زکات دیو، زکات دیو۔ جے کلا قرآن منیا جائے، جے کلے قرآن نو اپنایا جائے، جے بندہ کہے کہ احادیث دا انکار کر دیو، احادیث نو نہیں مننا، صرف قرآن نو مننا ہے، جو قرآن دے اندر ہے صرف وہی مننا ہے، انہاں لوگاں واسطے میں سوال کرنا چاہنا۔ قرآن تے اعلان فرما رہا وَآتُوا الزَّکَاةَ زکات ادا کرو۔ ہن کیویں پتہ چلے گا کنیاں بکریاں تے کنی زکات بنے گی؟ کیویں پتہ چلے گا کنیاں گائیاں ہون تے کنی زکات بنے گی؟ تے کیویں پتہ چلے گا سونا چاندی بندے کول کنا ہوئے تے کنی زکات بنے گی؟ کتھوں پتہ چلنا ہے؟ احادیث دے وچوں۔ جدو احادیث پڑھاں گے تے پوری وضاحت مل جائے گی۔ نہیں سمجھ لگی تے آ جاؤ اگے۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا کہ روزہ رکھنا ہے، روزہ رکھو۔ جے روزہ کلا قرآن، جے قرآن جے تو کمیں کہ کلا قرآن نو اپنانا وا تے پھر کیویں پتہ چلے گا کدوں روزہ رکھنا ہے تے کدوں افطار کرنا وا؟ محترم سامعین کرام، اے ہوئی پیغام میں دینا چاہنا وا، جے قرآن دے نال احادیث دا انکار کرو تے پھر نہیں دین مکمل ہوئے گا، شریعت نہیں مکمل ہوئے گی۔ شریعت تا مکمل ہوئے گی، دین تا مکمل ہوئے گا جدو قرآن تے بھی اسی طرح ایمان، اسی طرح نبی دی احادیث تے بھی ایمان ہوئے۔ جس طرح قرآن نو منیا ہے، جس طرح قرآن دے اتے ایمان ہے، جس طرح قرآن نو تسلیم کیتا وا، اسی طرح حدیث نو بھی تسلیم کرنا پینا ہے۔ پھر میں کیوں نہ کہہ دواں اہل الحدیث دا ایک کوئی اصول اطیعوا اللہ و اطیعوا الرسول۔ اہل الحدیث دا ایک کوئی اصول اطیعوا اللہ و اطیعوا الرسول۔ آئیے سماعت فرمائیے کیویں اللہ نے اپنے قرآن پاک دے اندر اعلان فرمایا من یطیع الرسول من یطیع الرسول فقد اطاع اللہ، من یطیع الرسول فقد اطاع اللہ، من یطیع الرسول۔ اے میں بار بار اس واسطے پڑھ رہا ہوں کہ ہر ایک ساتھی دے ذہن دے اندر مسئلہ بیٹھ جائے۔ من یطیع الرسول، جس بندے نے رسول دی اطاعت کیتی ہے نا، جس بندے نے احادیث نو اپنایا ہے، جس بندے نے احادیث نو اپنے سینے نال لایا، اپنے گلے دا ہار بنایا، من یطیع الرسول فقد اطاع اللہ، گویا کہ اس بندے نے اللہ دی اطاعت کیتی۔ احادیث نو من لو، احادیث نو اپنا لو۔ جدو احادیث نو اپنا لیا تے پھر محترم سامعین کرام، پھر تو جڑا نا قرآن وال بھی آئے گا، پھر اللہ وال بھی آئے گا، اللہ دی اطاعت تے فرما برداری بھی ہو جائے گی۔ جدو نبی دی اطاعت کریں گا وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا، اے ہوئی پیغام، اے ہوئی پیغام میں سنانا چاہنا وا، اہل الاعلان سنانا چاہنا وا۔ جھک کے تے ڈر کے تے بند کمرے
مسئلے دے اندر نہیں سنانا چاہتا، میں اہل اعلان سنانا چاہنا وا کہ احادیث دے نال محبت کیجئے، احادیث تو بغیر گزارا نہیں۔ جنہاں لوکاں نے صرف اپنے مسلک نو ثابت کرن دی خاطر صرف احادیث اونیاں کلیاں نے جڑیاں انہاں دے مسلک دے مطابق آئیاں نے، جڑیاں نہیں آئیاں انہاں نو چھوڑ دیتا ہے، انہاں تو جڑا نا نظر ہٹا لئیے، اپنے چہرے موڑ لینے۔ لیکن اہل الحدیث دا ادنا جا طالب علم اے کہنا چاہتا ہے چاہے احادیث ساڈے مسلک دے مطابق ہوئے یا نہ ہوئے، لیکن اسی پھر بھی جڑا نا انہوں مندے ہاں، ساڈے خلاف آئے حدیث تاں بھی اسی انہوں کہنے کہ نبی دا فرمان ہے، ساڈا ایمان ہے، جے ساڈے مطابق آ جائیں تے تاں بھی ساڈا ایمان ہے، نبی دا فرمان ہے۔ آئیے سنیے، اللہ نے قرآن پاک دے اندر فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَى مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ رَأَيْتَ الْمُنَافِقِينَ يَصُدُّونَ عَنْكَ صُدُودًا۔ آئیے سنیے، اللہ رب العالمین دا قرآن کی فرمایا، اللہ نے لوگانو بلاؤ، لوگانو دعوت دیو، لوگانو بلاؤ قرآن دی طرف، لوگانو دعوت دیو احادیث دی طرف، تے جیڑے لوگ ہون گے احادیث نو منن والے، قرآن نو منن والے فوراً آن گے، فوراً سنن گے، فوراً عمل کرن گے۔ آئیے نہیں سمجھ آئی تے تھوڑا جا اگے لے چلا، میرے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا تو جا رہے نے، تے جاندیاں جاندیاں اپنی امت والیاں نو ایک پیغام چھوڑ کے گئے نے۔ تو کہنا کہ کلہ ہی قرآن ہے، میں کہنا کہ نہیں نہیں، قرآن دے نال احادیث ہے۔ میرے پیغمبر جڑا نا، میرے پیغمبر نے اے جڑا پیغام چھوڑ کے گئے نے، وہ پیغام کیڑا سنیے، ترکت فیکم امرین، ترکت فیکم امرین لن تضلوا ما تمسکتم بہما۔ اللہ دے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ میں تواڈے کول دو چیزاں چھوڑ کے جا رہا ہوں، دو چیزاں، ایک نہیں کہا کہ میں قرآن چھوڑ کے جا رہا، فرمایا دو چیزاں میں چھوڑ کے جا رہا ہوں، ایک کتاب اللہ، دوسری سنت رسول۔ ایک کتاب اللہ، اللہ دی کتاب قرآن مجید چھوڑ کے جا رہا ہوں، تے دوسری نبی دی حدیث، حدیث رسول چھوڑ کے جا رہا ہوں۔ تے جس بندے نے قرآن اور حدیث نو مضبوطی دے نال پکڑ لیا، مضبوطی دے نال پکڑ لیا، اے دے اتے عمل کر لیا، اے میرے پیغمبر دا فرمان ہے، دنیا دی جتنی بڑی مرضی طاقت ہوئے، دنیا دا جتنا مرضی بڑا فرقہ ہوئے، وہ بندے نو گمراہ کرنا چاہے تے وہ بندہ گمراہ نہیں ہو سکتا، وہ بندہ گمراہ نہیں ہو سکتا۔ جس بندے نے قرآن تے عمل کیتا، جس بندے نے میرے پیغمبر دی احادیث تے عمل کیتا، ایسا بندہ گمراہ نہیں ہو سکتا۔ اور گمراہ وہ بندہ ہی ہوئے گا جڑا احادیث نو چھوڑے گا، جڑا بندہ اپنے نظریے دے نال، اپنی رائے دے نال احادیث نو جڑا نا ایویں چھڑ دے گا جی میرا ذہن نہیں ماندا۔ کئی تسی دیکھ لو مسلک رشتہ داراں چ بھی ہوندے آ، جی انہاں نو کہیے نا یار اے حدیث، وہ کہندے یار اے حدیث جڑا نا ذہن نہیں ماندا، اس گل نو ذہن نہیں تسلیم کردا، اور تیرا ذہن کمزور ہے، تو اپنے ذہن دی اصلاح کر، تو اپنے ذہن نو تقویت پہنچا۔ کیوں؟ نبی دی احادیث کمزور نہیں، تیری سمجھن دے اندر فرق ہے، تیری فقاہت دے اندر فرق ہے، اور تیری سمجھ دے اندر نہیں آندی جڑی احادیث، وہ اپنے ذہن دا علاج کرائیں گا تو انشاءاللہ آؤ گی۔ اسی الحمدللہ نبی دی تمام احادیث دے ایمان رکھن والے ہاں، اور اس احادیث دا پیغام لوگاں تک پہنچان والے ہاں۔ ایک وقت ادو بھی سی جدو لوگ صرف درس قرآن لکھیا کرتے سی، اپنے اشتہارات دے اتے، اپنے بینراں دے اتے لوگاں نو صرف قرآن دی دعوت دین والے سی۔ اے مسلک اہل الحدیث ہی ہے کہ جس نے لوگاں نو دسیا لوگو کتے ہیرا فیری دی اندر نہ آ جایا جے، اپنے اشتہاراں دے اتے، اپنے بینراں دے اتے جس طرح تسی قرآن دا لفظ لکھ دیو، اسی طرح حدیث دا بھی لکھو۔
درس لکھو، درس قرآن و احادیث دا درس، ایتھے قرآن بھی پڑھیا جائے گا، ایتھے نبی دی احادیث بھی پڑھی جائے گی۔ تو یہ ہوئی پیغام میں ریکارڈ کروانا چاہنا وا اور انہاں لوگاں تک یہ پیغام سنانا چاہنا وا جڑے لوکاں نو گمراہ کر دیا اور لوکاں نو کہندے حدیث نہیں، صرف قرآن یا فقہ۔ حدیث نو چھوڑیے اور لوکاں نو گمراہ کر دیا۔ اوے اللہ تو ڈر جاؤ، لوکاں نو صحیح مسئلہ دسو، لوکاں نو صحیح عقائد دسو، لوکاں تک صحیح توحید پہنچاؤ، لوکاں نو صحیح مسلک دسو کہ کیڑا مسلک سچا اور سچا ہے، او دی دعوت لوکاں تک پہنچاؤ۔ اسی کوئی اپنے امام دی طرف، اپنے پیر فقیر دی طرف، نہ اپنے استاد دی طرف، نہ اپنے والدین دی طرف لوکاں نو کسے طرف بھی دعوت نہیں دیندے، نہ اپنے محدث دی طرف۔ امام بخاری نے اگر بخاری لکھی ہے کہ اسی لوکاں نو اے نہیں کہندے امام بخاری دا کلمہ پڑھو، امام مسلم دا کلمہ پڑھو، امام ترمذی دا کلمہ پڑھو، اسی اے نہیں کہندے۔ اسی کہنے ہاں امام صاحب نے بخاری لکھی ہے، اس بخاری نو اٹھا کے دیکھیے، اگر وہ دے اندر احادیث نہ ہوئے تو ذمہ دار اسی۔ امام مسلم دی مسلم اٹھا کے دیکھیے، اگر وہ دے اندر احادیث نہ ہوئے تے ذمہ دار اسی۔ تے تسی بھی اپنیاں بھی اٹھا کے دیکھو، سٹیجاں دے اتے کرو اعلان، اہل الاعلان کہو کہ اسی بھی اپنیاں کتاباں اٹھانے ہاں، انہاں دے اندر احادیث دکھانے ہاں، انہاں دے وچ قرآن دکھانے ہاں، انہاں وچ نبی دے صحابہ دے اقوال دکھانے ہاں۔ تسی بھی جرت کرو جس طرح کہ اسی جرت کر رہے ہاں کہ اسی جڑا نا پیغام لوکاں تک اے سناندے رہاں گے، اے پیغام پہنچاندے رہاں گے کہ جدو تک اہل الحدیث اے زمین دے اتے موجود رہے گا، ادو تک رب دے قرآن دی اور نبی دے فرمان دی دعوت دیندہ رہے گا۔ اے نبی دے فرمان دی دعوت لوکاں تک پہنچاندہ رہے گا۔ اور تو کی کہنا الہدایہ کل قرآن، نعوذ باللہ قرآن دی طرح ہدایہ ہے تو اپنی کتاب نو، اپنے امام دی کتاب نو، تو اپنے فقیہ دی کتاب نو، تو اپنے مجتہد دی کتاب نو تو کمے کہ قرآن دی طرح ہے۔ اور قرآن تے وہی جڑا اللہ نے بھیجا، نبی دی احادیث ہو جڑی اللہ دی طرف آئی ہے، جدے اندر شک نہیں۔ میرا پیغمبر بولے، میرے پیغمبر دے بولنے دے اندر شک نہیں، کیوں؟ اللہ نے قرآن واضح کر دیتا ہے۔ تو بھی اپنے امام دے متعلق کوئی پڑھ کے سنا کہ میرا امام بولدا ہے تے سچ اور حق بولدا ہے۔ میں کہنا امامہ کولو غلطی ہو سکتی ہے، جے غلطی نہیں ہو سکتی تے میرے محبوب کول نہیں غلطی ہو سکتی۔ امام دے کول غلطی ہو سکتی ہے، ہدایہ دے وچ ہزاروں غلطیاں اسی دکھا سکتے ہاں، تہاڈی بہشتی زیور دے اندر ہزاروں غلطیاں دکھا سکتے ہاں۔ اور اسی طرح جڑا نا تہاڈی بہار شریعت، تہاڈی در مختار، تہاڈی در مختار اور جڑی ایک کتاباں فقہ دیاں نے، الحمدللہ اللہ دی توفیق دے نال ایک کوئی عام گل نہیں، انشاءاللہ العزیز سارے مجمع دے سامنے ہے کہ ہزاروں غلطیاں اسی دکھا سکتے ہاں۔ لیکن تو بھی جرت کر، جس طرح کہ ادنا جا طالب علم سر عام کہہ رہا ہے کہ تہاڈی کتاباں دے اندر ہزاروں غلطیاں اسی دکھا سکتے ہاں، تو بھی ایک دفعہ کہہ کہ میں قرآن دے وچ غلطی دکھانا، میں تہاڈے نبی دے فرمان چ غلطی دکھانا، کیونکہ اسی تے کلمہ ہی اللہ رو دے رسول دا پڑھیا، اسی تے کلمہ ہی نبی دا پڑھیا۔ تو کلمہ جدا پڑھیا، جدی کتاباں دے تیرا ایمان ہے، تو اپنیاں او کتاباں دیکھ چھان بین کر۔ اسی مندیاں امام بخاری نو، مسلم نو، ابو داؤد، ترمذی، نسائی، حدیث جتنی کتاباں نے، ساڈا انہاں اُتے ایمان ہے۔ تو بخاری اٹھا کے دے وچوں غلطیاں کڈ کے دکھا، مسلم اٹھا کے غلطیاں کڈ کے دکھا، ابو داؤد اٹھا کے غلطیاں کڈ کے دکھا، ترمذی، نسائی اٹھا کے غلطیاں کڈ کے دکھا، کوئی کڈ کے تے دکھا پھر پتہ لگے گا۔ اسی اس واسطے اے جڑی دعوت ہے اے لوکاں نو سر عام دعوت دے رہے ہاں کہ لوگو ہن گمراہی دا وقت نہیں رہا، آؤ قرآن دی طرف، آؤ احادیث دی طرف۔ جنہاں مولویاں نے تہاڈے ذہن دے اندر باتاں پائیاں ہوئیاں نے کہ جی قرآن تے سمجھ نہیں سکدے، قرآن سمجھ نہیں سکدے، جی قرآن انسان نہیں سمجھ سکدا تے کنے سمجھنا؟ جی قرآن دے نیڑے نہیں جانا، احادیث دے نیڑے نہیں جانا، ترجمہ نہیں پڑھنا،
क्यों भाई क्यों नहीं पढ़ना, आखिर वजह की आ? इस वास्ते नहीं पढ़ना, थोड़ी समझ च नहीं आऊगा। तो फिर ये समझ किहनां दी च आऊगा? ये जी बड़े मुफ्ती होंदे आ, बड़े उलमा होंदे आ जिहड़े इस कुरान नूं पढ़ के समझ सकते, बाकी तुहाडी समझ च नहीं। मोहतरम सामीन कराम, एक लोकां दी सोच गलत बना दित्ती गई आ। लेकिन असीं कहने आ वो जिहड़ा बंदा मैट्रिक कर लवे, पिछे की रह जांदा है? उर्दू दी उन्होंने समझ आ जाती आ, इंग्लिश दी उन्होंने समझ, साइंस दी उन्होंने समझ, और जिहड़ी स्कूलों के अंदर किताबां पढ़ाई जांदियां ने वो सब दी समझ रखन लग जाता है। क्या एक उन्होंने कुरान के तर्जमे की नहीं समझ आऊगी? उन्होंने हदीस के तर्जमे की समझ नहीं आऊगी? हाँ मानता मैं, जे तो आलमे दीन नहीं बनया, किसी मदरसे के अंदर नहीं पढ़िया, चलो मान लेना मैं तेनों अरबी की तो समझ नहीं आ सकती, लेकिन जड़ा बंदा उर्दू पढ़े उस उर्दू के अंदर कोई मुगालता नहीं। एक अनपढ़ बंदा, एक अनपढ़ बुजुर्ग नूं बिठा लो, ਉਹਦੇ सामने उर्दू तर्जमा करो, फिर उन्होंने पूछो बाबा जी समझ आ रही कि नहीं आ रही? जी अगर वो कह दे जी मैनू समझ आ रही आ, तो फिर पढ़े लिखे उन्होंने तो ज्यादा समझ आएगी। लेकिन आइए मैं जिस चीज की तरफ तुहानू दावत देना चाहना, सुनिए अल्लाह दा कुरान, अल्लाह रब्बुल आलमीन ने अपने कुरान पाक के अंदर ऐलान फरमाया, व इदा कीला लहुम तालौ, व इदा कीला लहुम तालौ इला मा अंज़लल्लाह व इलर रसूल राइतल मुनाफिकीना यसुद्दूना अन्का सुदूदा। आइए सुनिए, जड़ा कुरान के अंदर मसला आ जाए वो भी हक है, वो भी सच्चा मसला है, हक मसला है। ते जड़ा कुरान के अंदर ना होवे, हदीस के अंदर आ जाए तो वो भी मसला उसी तरह हक है ते सच्चा मसला है। आइए सुनिए, मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम दे कोल जड़ा ना यहूदियां दा एक जोड़ा आ गया। सही बुखारी के अंदर हदीस मौजूद है, यहूदियां दा एक जोड़ा ते शादीशुदा जिन्हें शादी होने तो बाद जना कर लिया। यहूदियां नूं पता चलिया कि जड़ा ने इन्हां ने जना कर लिया तो हुण लोग कहंदे ने सजा दिओ जी। यहूदियां ने सोचा कि साडी तौरात दे अंदर इन्हां दा जड़ा जुर्म दी सजा है वो ते है रजम करना। ते इज करदे हां मुसलमानां कोल चलदे हां, मुसलमानां दे पैगंबर कोल चलदे हां ते ओनू कहांगे कि किताबुल्लाह दे विचों सजा मुकर्रर कर। किताबुल्लाह दे विचों सिर्फ कुरान दे विचों ते अपने उस जोड़े नूं लैके आ गए ने। ते जदों आए आके कहन लगे अल्लाह दे महबूब जी आ साडा जोड़ा शादीशुदा जिन्ने ज़ना कर लिया, ज़ना ते कर लिया, लेकिन हुण तुहाडे कोल असीं फैसला करवाउण वास्ते आए हां, सिर्फ किताबुल्लाह दे विच ही तुसीं सज़ा सुणानी है इन्हां दी। किसी ने उन्हां नूं दसता होना भी शादीशुदा जिहड़ा ओदी कुरान के अंदर जड़ा ना सजा नहीं लिखी हुई, तो तुसी जाके तुसी ये पेश करया जे वाकया, इस तरह तुहाडे जेड़े ना आ जोड़ा बच जाएगा, सजा नहीं मिलेगी। तो नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जदों सुनिया, आपने फरमाया कि इन्हां दी सजा ते रजम है, इन्हां दी सजा रजम करना। जड़ा शादीशुदा हो जाए ना तो ओदी सजा हुंदी है रजम करना, पत्थर मार मार के ना उन्होंने रजम कर दिओ। ते ओ कहन लगे जी किताबुल्लाह दे विचों पुछया असी, किताबुल्लाह दे विच। ते आप अलैहिस्सलाम ने फरमाया मैं भी तुहानू किताबुल्लाह ही सुना रहा वां, मैं भी तुहानू मसला किताबुल्लाह चो ही दस रहा वां, मैं कितों होरों दस्या। जे अगर तुसीं मेरी मन्नोगे ते फिर जड़ा ना इन्हां दी सजा रजम करना। उन्होंने फिर उठे, मन्निया, चले गए। अल्लाह रब्बुल आलमीन ने कुरान पाक दे अंदर ना जिहड़ा गैर शादीशुदा जिन्हों कुमारा कहा जाता, अगर वो जना करदा, बदफेली करदा, तो अल्लाह ने ओदे वास्ते ना 100 कोड़े रखे आ, इनू हुक्मरान 100 कोड़े मारेगा। फिर उस तो बाद जिस इलाके दे अंदर रह रहा उस इलाके दे विचों 1 साल वास्ते इनू उस इलाके तो बाहर कर दिया जाएगा। तो मोहतरम सामिन कराम, जे अगर जिहड़ी अहदीस इहदी अहमियत ना हुंदी ते मेरे महबूब ने कदी नहीं फरमाना सी। आपने फरमाया मैं किताबुल्लाह ही तुहाडे सामने सुना रहा। और आइए सुनिए, हजरत उमर इब्न खत्ताब रजी अल्लाह तआला
نبی صلی اللہ علیہ وسلم دا پروانہ آپ دے کول موجود ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم بیماری دی حالت دی اندر نے آپ نے فرمایا میرے صحابہ لے آؤ کاغذ تے قلم، کاغذ تے قلم لے آؤ میں تانوں کچھ لکھاواں. تے حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ دے محبوب جی حسبنا کتاب اللہ، حسبنا کتاب اللہ کی مطلب ہے کہ سانو کتاب اللہ ہی کافی ہے، سانو صرف کتاب اللہ کافی ہے، سانو کتاب اللہ کافی ہے. تے منکر احادیث جڑے احادیث دا انکار کردے نے انہاں نو موقع مل گیا، انہاں نے فوراً جڑا نا یہ باتاں لکھیاں نے. کہن لگے تانوں پتہ ہے کہ عمر رضی اللہ تعالیٰ نے کیوں نہیں کاغذ تے قلم لے کے آئے؟ انہاں نے نا مسئلہ کڈ لیا بھی کیوں نہیں قلم تے کاغذ لے کے آئے. اس واسطے نہیں لے کے آئے، اللہ دے محبوب نے خلافت لکھوانی سی، شیر خدا محبوب خدا حضرت علی رضی اللہ تعالیٰ دی خلافت لکھوانی سی، پہلی اول خلافت انہاں دی سی. تے اس طرح دے مسائل کڈ لے. پھر اس تو بعد انہاں نے کیا دیکھو جے اگر اہمیت ہوندی نا احادیث دی تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے نال سنت دا بھی لفظ نال احادیث دا بھی لفظ استعمال کرنا سی، کلا کتاب اللہ نہیں کرنا سی. محترم سامعین کرام انہوں نے اس بات دا پتہ نہیں کہ حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ نے یہ فرمایا کہ کتاب اللہ تو مراد صرف قرآن نہیں، کتاب اللہ تو مراد قرآن بھی ہے، نبی دی احادیث بھی ہے. وہ تے نبی دی احادیث دے اتے جتنا عمل کردے سی نا نبی دے صحابہ بندہ سوچ نہیں سکدا. اور دیکھیے مسلک اہل الحدیث دی پکار، مسلک اہل الحدیث دی یلکار سنیے، سماعت فرمائیے اور اپنے ذہناں نو درست کیجئے. قرآن پاک دی آیت ہے نا وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَى مَا أَنزَلَ اللَّهُ. آئیے قرآن دا ایک اور مقام سناواں. اللہ رب العالمین نے فرمایا وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا. اللہ رب العالمین نے اپنے قرآن پاک دے اندر ارشاد فرمایا کہ جڑا بندہ کسے ول جائے گا منہ پھیرے گا قرآن حدیث نو چھوڑے گا تے میں انہوں ادھر ہی پھیر دواں گا. تے میرے کہن دا مقصد یہ ہے کہ جڑا بندہ اللہ رو دے رسول دی طرف آئے گا اللہ انہوں ادھر ہی لے آئے گا. جڑا بندہ حق لبنا چاہے گا اللہ انہوں حق دے دوے گا، حق والا رستہ دکھا دوے گا. تے جڑا بندہ گمراہ ہونا چاہے گا، جڑا بندہ اپنے امامہ وال جائے گا تے اپنی کتاباں وال جائے گا، جڑا حدیث نو اہمیت نہیں دے گا، حدیث دا انکار کرے گا تے اللہ بھی انہوں اسی طرح گمراہ کر کے رکھ دوے گا. آئیے لوگوں مسلک اہل الحدیث دا اعلان سنیے کہ جس طرح تسی احادیثاں دا انکار کر دیو، جس طرح کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میدان محشر لگیا ہوئے گا، قیامت دا دن ہوئے گا تے قیامت والے دن ہر بندہ پل صراط دے اوتے گزر کے جائے گا. یہ جڑی پل صراط ہے نا اے بال نالوں باریک تے تلوار نالوں تیز ہے، اتنی تیز ہے تے انکار کرن والیاں نے انکار کیتا ہے. کہن لگے لو جی اے بھی کوئی پل ہے جدے اوتے گزر کے جائے بندہ بال نالوں باریک ہوئے تے تلوار دی دھار نالوں تیز ہوئے. اسی نہیں مندے، ساڈا ذہن نہیں مندا، ساڈا خیال نہیں مندا، ساڈی سوچ نہیں مندی. میں اے کہنا تیری خیال تیرا سوچ نہ مننے تے نہیں مندا تے نہ مننے اسی تے تا مننا گے. اے فرمان میرے محبوب دا ہے. اللہ دے محبوب علیہ السلام نے فرمایا ادو تک بندہ جنت دے اندر جا ہی نہیں سکدا جدوں تک اس پل صراط دے اتوں گزرے گا نہیں. اے ہوئی اہل الحدیث دی پیغام ہے، اے اہل الحدیث دا یلغار ہے. اے اہل الحدیث اپنی دعوت سنا رہا ہے کہ اسی ایک ایک حدیث نو منن والے ہاں، ایک ایک حدیث تے ساڈا ایمان ہے. ہاں ساڈے اندر کمزوری ہو سکدی ہے، ہاں ساڈے اندر عیب ہو سکدے نے، لیکن ساڈے مسلک دے اندر کوئی عیب نہیں، مسلک دے اندر کوئی عیب نہیں.
ساڈا مسلک سچا ہے، اج بھی سچا ہے تے کل بھی سچا ہے، قیامت تک یہ سچا رہے گا۔ یہ ہوئی پیغام اسی سناندے رہاں گے، لوکاں دے گھراں تک جڑا نا یہ پیغام سناواں گے، لوگ نہیں سنن گے تے تاں وی اسی سناواں گے۔ یہ ویڈیو ریکارڈ کرن دا مقصد یہ ہوئی ہے کہ لوگ جڑا نا سنن گے تاکہ انہاں نوں پتہ چل جائے کہ اہل الحدیث دا مسلک کیسا مسلک ہے، اہل الحدیث دی سوچ کیسی سوچ ہے، اہل الحدیث دا نظریہ کیسا نظریہ ہے، اہل الحدیث دی فکر کیسی فکر ہے۔ اسی اپنے محبوب دی دعوت دینے ہاں، اللہ دے قرآن دی دعوت دینے ہاں۔ لوگو آ جاؤ، قرآن من لو، احادیث من لو، تہاڈی زندگی بہتر ہو جائے گی تے گمراہی تو بچ جاؤ گے۔ جس طرح کہ اللہ دے محبوب علیہ السلام نے فرمایا، اہل الحدیث دا عقائد، اہل الحدیث دا عقیدہ نوٹ کیجئے۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا، قیامت والے دن جڑا نا ہر بندے دے اعمال تولے جان گے۔ میں انج کہنا چاہنا، نماز تولی جائے گی، جڑی نماز پڑھ رہے ہیں اس نماز دا وزن ہوئے گا، جڑا روزہ رکھ دے ہیں روزے نو تولیا جائے گا، تے جڑا حج عمرہ کر دے ہیں، جڑے نفل نوافل پڑھ دے ہیں، جڑے اسی ذکر کر دے ہیں، اللہ اکبر دا ذکر کر دے ہیں تولیا جائے گا، سبحان اللہ پڑھ دے ہیں تولیا جائے گا، الحمدللہ پڑھ دے ہیں تولیا جائے گا، کلمتانی حبیبتانی جڑے کلمے اسی پڑھ دیاں، سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم، یہ تولے جان گے۔ تو کہنا ہے کہ انہاں نوں کیویں تولیا جائے گا، انہاں دا کیڑا کوئی وجود ہے؟ جے وجود ہوئے تے تولیا جائے، میں کہاں گا ہاں ہاں بالکل تولیا جائے گا۔ انہاں دا وجود ہوئے نہ ہوئے، میرے پیغمبر دا تے فرمان ہے، میرے پیغمبر دا فرمان ہے، تاں ساڈا دل مطمئن ہے کہ واقعہ تو نہیں تولیا جائے گا۔ تو نہیں مننا تے نہ من، لیکن اسی تے دعوت دواں گے۔ اسی دعوت کیڑی دواں گے؟ سمجھا کے دینے دعوت۔ جس طرح کہ دیکھ لو نا، بندے نو بخار ہوئے، بندہ ڈاکٹر دے کول جاندا ہے نا، وہ تھرما میٹر جا لا کے انہیں کہنا تھرما میٹر اگے منہ چ رکھاندے سی، ہن کہندے بغل چ رکھ، اس تو بعد دس دن کے تینوں جی اتنا پوائنٹ 102 بخار ہے، 101 بخار یا 100 بخار ہے۔ میں یہ پوچھنا بھی کیا یہ بخار دا کوئی وجود ہے؟ کیا کسی نے بخار نو ویکھیا ہے؟ جس طرح کہ ہوا چل دی ہے، سردی دا موسم ہوئے، گرمی دا آندھی طوفان آندا ہے، تے سائنس دے ذریعے لوگ دس دن دے جی اے ہوا دی اتنی سپیڈ سی، اور اسی طرح زلزلہ آئے تو زلزلے دی رفتار نو دس دیتا جاندا ہے۔ میں کہنا یہ پوچھنا کسی نے زلزلہ ویکھیا؟ او دا وجود ہے، ہوا دا وجود ہے۔ جدو ہوا دا وجود نہیں، زلزلے دا وجود نہیں، بخار دا وجود نہیں، تے پھر اعمال دا اگر وجود نہ ہوئے، جس طرح کہ اے پتہ لگایا جا سکتا ہے تے اعمال نہیں ہوتا تولے جا سکتے۔ اللہ کے کیڑا مشکل ہے؟ مشکل تے او دے اگے ہوئے نا کہ جڑا بندہ کہے جی میں اے نہیں، لیکن اللہ کے کوئی مشکل نہیں۔ اللہ نے قرآن پاک دے اندر فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ آئیے مسلک اہل الحدیث دا پیغام اہل الاعلان سنانا چاہنا وا۔ جو مسئلہ قرآن دے اندر آ جائے وہ بھی حق ہے، انہوں مننا پینا ہے۔ جو حدیث دے اندر آ جائے وہ بھی حق ہے تے انہوں مننا پینا ہے۔ جے حدیث دا انکار کریں گا تو مسلمان نہیں رہے گا، دین مکمل نہیں ہوئے گا جدو تک حدیث دے اوتے عمل نہیں کیتا جائے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آ سن جے میں شراب ہے، شراب پین والا، اللہ دے محبوب نے فرمایا دے اوتے لعنت ہے، چاہے ایک کوٹ پیوے، چاہے ایک پیالہ پیوے، چاہے بالٹی بھر کے پی جاوے۔ تو کہنا کہ ایک کوٹ پی لوے تے کچھ نہیں ہوندا، تو کہے کہ ایک کوٹ ایک چمچی پی لوے کچھ نہیں ہوندا۔ میں کہاں گا کہ میرے محبوب نے فرمایا شراب پین والے اوتے لعنت ہے، جڑا شراب بیچدا ہے او دے اوتے بھی لعنت ہے، جڑا شراب خریددا ہے او دے اوتے بھی لعنت ہے، جڑا بندہ لکھدا ہے او دے اوتے بھی لعنت ہے، تے جڑا بندہ او دی معاملت کردا ہے او دے اوتے بھی لعنت ہے۔ جویں شراب دا ایک جڑا نا شراب پئی ہوئے تے بندہ کہے جی انہوں اٹھا کے تے اس گڈی دے اندر رکھ دیو، جڑا بندہ اٹھائے گا دے اتے بھی لعنت ہے، کیوں شراب دے اتے میرے محبوب نے فرمایا لعنت ہے۔ اللہ نے قرآن پاک دے اندر بھی انہوں حرام کر دیتا ہے، لیکن حدیث دے اندر بھی یہ بیان آ گیا کہ لعنتی وہ بندہ جڑا شراب استعمال کردا ہے۔ تے آئیے سماعت فرمائیے، یہ ہوئی پیغام میں تانوں سنانا چاہنا وا۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام دا فرمان سنیے، من بدل دینا فقتلوہ،
من بدل دینا فقتلوا من بدل دینا فقتلوا. فرمایا میرے محبوب نے کہ جڑا بندہ دین تو پھر جائے. آئیے میں انج سمجھانا چاہواں, ایک بندہ عیسائی ہوئے ایک یہودی ہوئے. عیسائی یہودی دا دل کیتا کہ میں مسلمان ہو جاواں, اس بندے نے کلمہ پڑھیا تے مسلمان ہو گیا. چند دن مسلمان رہا تے مڑ پھر واپس چلا جائے اپنے مسلک سے, عیسائی ہو جاوے یہودی ہو جاوے. تے میرے محبوب نے فرمایا فقتلوا فقتلوا, ایسے بندے نو قتل کر دیو, ایسے بندے نو قتل کر دیو. سنیے احادیث دا پیغام سناواں. میرے محبوب علیہ الصلوۃ والسلام ایک دن تشریف فرما نے حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ آئے نے. فرمایا آپ نے کہ ابو موسیٰ جی اللہ دے محبوب, فرمایا یمن دے اندر جا کے گورنری کر, تینوں میں گورنر بنا دیتا ہے. فرمایا اللہ دے محبوب اتھے تے پہلے معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ گورنر نے, میں اتھے کیویں جاواں؟ آپ نے فرمایا کہ نہیں تینوں بھی جانا پینا ہے. میں جڑا نا یمن دے دو حصے کر دیتے ہیں. ایک حصے دے اندر جے اگر وہ مشرق دی طرف کر رہا ہے گورنری تے تم مغرب دی طرف چلا جا, ادھر دے لوکاں دے اوتے تیری گورنری ہے. آخر کار میرے پیغمبر دا پروانہ انج چلدا چلدا جدو یمن دی طرف پہنچیا, یمن والیاں نو ویکھیا لوگ جمع بھی نے تے حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ بھی موجود نے. تے ایک بندے نو انج رسیاں دے نال بن کے بٹھایا ہویا, رسیاں نال بنیا ہویا وا, تے آپ گھوڑے دے اوتے بیٹھے ہوئے نے. حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ فرماندے نے معاذ اے کیوں بندہ بنیا ہویا ہے تے کیوں اینو تھلے بٹھایا ہویا ہے؟ کوئی نہ کوئی تے جرم کیتا ہوئے گا, لیکن اتنا جڑا اینو تو بن کے سٹیا ہویا ہے. تے حضرت معاذ رضی اللہ تعالیٰ فرماندے نے کہ ابو موسیٰ مینو تاں بنیا ہویا ہے کہ اس بندے نے کلمہ پڑھن تو بعد پھر انکار کر دیتا, پھر انکار کر دیتا. کلمہ پڑھیا سی چند دن رہا, مڑ پھر اپنے مسلک دے اندر چل گیا. تے حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ فرماندے آ بھئی میں ادو تک گھوڑے تو تھلے نہیں اتراں گا جدو تک تو ایدہ سر قلم نہیں کریں گا. فرمایا کیوں؟ آخر نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے, آپ دی احادیث ہے کہ اللہ دے محبوب علیہ السلام نے فرمایا جڑا بندہ مسلمان ہون تو بعد پھر جائے فقتلوا, اس بندے نو قتل کر دیتا جائے. فرمایا اچھا یہ حدیث ہے, فرمان ہے. اسی وقت جلاد نو بلایا اور او دا سر قلم کروایا. محترم سامعین کرام, کہن دا مقصد یہ ہے جے میں قرآن دے اندر مسئلہ آ جائے انہوں مننا پیندا ہے, اسی طرح احادیث دے اندر آ جائے تے او دے تے بھی ایمان اور انہوں بھی مننا پینا. قرآن دے اندر اللہ رب العالمین نے فرمایا کہ حضرت موسیٰ علیہ السلام جدو سامنے گئے نے لوگاں دے تے انہاں جادوگراں نے اپنیاں چھوٹیاں چھوٹیاں رسیاں سٹیاں زمین دے اوتے تے وہ رسیاں سپ بن کے چلن لگیاں. تے حضرت موسیٰ علیہ السلام ڈر گئے, خوف کھا گئے. اللہ نے فرمایا موسیٰ ڈرنا, فرمایا ڈرنا. کہن دا مقصد میرا یہ ہے کہ جادو دا اثر حضرت موسیٰ علیہ السلام تے اکھاں دے سامنے سٹیاں رسیاں بن گئے سپ. تے ایک قرآن دے اندر واقعہ ہے. تے میرے محبوب علیہ السلام دا فرمان بھی سنیے, آقا علیہ السلام دے اتے بھی جادو ہویا. میرے پیغمبر فرماندے نے اے حدیث بخاری دے اندر, فرمایا مینوں بھی انج پتہ نہیں لگدا, کم کر لینا وا کوئی پتہ نہیں لگدا, بہنا اٹھدا وا, مطلب ہے کہ میں اپنے آپ تے جادو دا اثر محسوس کر رہا وا. کہن دا مقصد ہے جویں قرآن دے اندر حضرت موسیٰ علیہ السلام دے اتے جادو دا اثر, اسی طرح حدیث نو بھی من کے میرے پیغمبر دے اتے جادو دا اثر. تے آئیے سنیے قرآن کی اعلان فرما رہا ہے, وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَى مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ رَأَيْتَ الْمُنَافِقِينَ يَصُدُّونَ عَنْكَ صُدُودًا.
دا اہل الحدیث دی سوچ، اہل الحدیث دا عقائد، اہل الحدیث دا نظریہ تے فکر تے عقیدہ سماعت فرمائیے، اپنے دلاں دے اندر بٹھا کے لے کے جائیے اہل الحدیث دا مسلک کیوں ہے۔ اسی ہیں اہل الحدیث جے سانو پتہ اپنے مسلک دا نہ ہوئے تے کیسا تم مسلمان ہے۔ میں اپنے نوں بھی پیغام دیواں گا تے میں بغانیاں نوں بھی پیغام دیواں گا۔ آئیے سنیے اللہ دے محبوب علیہ الصلوۃ والسلام دی تمام احادیث دے اوتے عمل کرنا پینا ہے، تمام احادیث دے اوتے ایمان لیانا پینا ہے، تمام احادیث دے اوتے ایویں قرآن تے جویں ایمان ایویں احادیث دے اوتے ایمان، تیرے مسلک دے اندر فٹ ہوے نہ ہوے لیکن ایمان لیانا پینا ہے، جڑا نا او دے اوتے پوری طرح ذہن اپنا مطمئن کرنا پینا وا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے قیامت دے قریب امام مہدی اس زمین تے آن گے، امام مہدی او دا لقب مہدی ہوئے گا، او دا نام محمد ہوئے گا، او دے والد دا نام عبداللہ ہوئے گا، او دی والدہ دا نام آمنہ ہوئے گا، حسن بن علی رضی اللہ تعالیٰ عنہما دی اولاد دے وچوں ہوئے گا۔ اے میرے پیغمبر دی احادیث عمل تے ذہن دے اندر اینو بٹھانا پینا ہے، کیونکہ احادیث دا اج دا میں پیغام قرآن و حدیث دا دینا چاہنا وا۔ آئیے سنیے جویں میرے پیغمبر دی اے احادیث ہے اے دے اوتے تمام ایمان ہونا چاہیے۔ اسی طرح جویں میرے محبوب نے فرمایا کہ حضرت عیسیٰ علیہ السلام اللہ دے کول نے، آسمان تے نے، انہاں دا بھی نزول ہو جائے گا تے دوویں جہاد کرن گے تے اسی درمیان جنہاں نا آپ علیہ السلام نے فرمایا ایک بہت بڑا فتنہ ہوئے گا، بہت بڑا فتنہ ظاہر ہوئے گا، جنوں تمام انبیاء نے اپنی اپنی امت نو ڈرایا اس فتنے تو۔ اللہ دے محبوب علیہ السلام نے فرمایا میرا ایک پروانہ حضرت تمیم رضی اللہ تعالیٰ عنہ ایک دن انج سمندر دا سفر کر رہے سی، جاندے جاندے ایک جزیرے دے اندر کشتی پھنس گئی ہے، اترے تے ویکھیا اس جنگل دے اندر جا کے دجال نو سنگلاں دے نال بنیا ہویا ہے۔ میرے محبوب نو آ کے خبر سنا دیتی، اللہ دے محبوب جی میں اپنی اکھاں دے نال ویکھیا دجال نو اس جنگل دے اندر بنیا ہویا۔ میرے محبوب دی حدیث ایمان لیانا پینا، انکار نہیں کرنا پینا۔ فرمایا کہ ہاں بالکل دجال جڑا نا قیامت دے قریب آئے گا۔ میرے پیغمبر نے فرمایا قیامت دے قریب او دے سنگل توڑ دیتے جان گے، سنگل کھول دیتے جان گے، ایران دی طرف آئے گا تے یمن دے اندر آ جائے گا تے 75,000 دے قریب جڑا نا دے نال یہودی ہون گے۔ اسی طرح چلدا چلدا مکے دے اندر سعودی عرب دے اندر پہنچے گا، جدو عرب دے اندر آئے گا میرے محبوب نے فرمایا بنو تمیم والے جڑے نے او دا مقابلہ کرن گے، تلواراں پکڑیاں ہون گیاں، انہوں قریب نہیں آن دین گے، حتیٰ کہ انج پیچھے چلدیاں جڑا نا مکے دے قریب پہنچ جان گے، خانہ کعبے دے قریب پہنچ جان گے، او دے قریب نہیں انہوں آن دین گے، مار انہوں واپس کر دین گے۔ یہ پھر چلدا ملک شام دے اندر پہنچے گا۔ میرے محبوب نے فرمایا کہ حضرت عیسیٰ علیہ السلام دے نال ہور بھی مسلمان ہون گے، جدو ملک شام دے مقام لد دے اتے پہنچے گا اس جگہ تے نو قتل کر دیتا جائے گا، اس جگہ تے قتل ہوئے گا۔ آئیے سماعت فرمائیے احادیث نو مننا پینا ہے، نبی دے تمام فرمان نو مننا پینا ہے، اللہ دے محبوب علیہ السلام دا ایک ایک فرمان جڑا ہے نا او دے اوتے عمل کرنا پینا ہے۔ تو اپنا ہے جدو احادیث دا مسئلہ ہے، جدو تینوں اسی کہہ دینے ہیں یار کہ فلاں حدیث تے تیرا عمل کیوں نہیں، تو ایک کہہ کے تے ٹال دینا ہے، تو کہنا ہے کہ میں اس واسطے نہیں مندا، میرے مسلک دے اندر نہیں، میں کہنا کہ تو تے پھر اپنے مسلک نو اعلیٰ سمجھا، میں تینوں کہنا کہ یار تو جرا نا نماز شروع کردا وا، نماز شروع کرن لگیا رفع الدین کیوں نہیں کردا، تو کہندا جی میں اس واسطے نہیں کہندا میرے مسلک دے اندر نہیں، میرے امام نے نہیں فرمایا۔ میں کہاں گا تینوں تو تے پھر اللہ اور دے رسول تو بڑھ کے اپنے مسلک نو اہمیت دتی ہے، تو جڑا نا امام نو اہمیت دتی ہے۔ میں تینوں کہنا تو جڑا نا سینے دے اوتے ہاتھ کیوں نہیں بندا، تو کہنا میں اس واسطے نہیں بندا میرے مسلک دے اندر نہیں، میرے امام نے مینوں حکم نہیں دیتا، میرا امام کہندا ہے ناف تو تھلے بننا ہے، میں اس واسطے ناف تو تھلے بننا۔ میں کہنا کہ تینوں پھر محبت ہوئی اپنے امام دے نال، تینوں محبت ہوئی اپنے مسلک دے نال۔ اہل الحدیث دا ادنا جا طالب علم اپنے عقیدے دی اصلاح کرنا چاہندا ہے، اپنا عقیدہ لوکاں نوں بیان کرنا چاہندا ہے، جویں تینوں اپنے امام دے نال محبت ہے، مینوں بھی اپنے امام دے نال محبت ہے، مینوں بھی پیار ہے اپنے مسلک دے نال، مینوں بھی پیار ہے اپنی دعوت دے نال، مینوں بھی پیار ہے اپنی سوچ اور نظریے دے نال۔ آئیے میں اس بات نوں ہور اگے چلانا
چاہنا وا تو پوچھے کہ تینوں محبت جڑی ہے نا وہ کیوں انہاں حدیثاں دے نال اس واسطے مینوں محبت ہے میرے محبوب دا فرمان ہے اس واسطے محبت ہے میرے محبوب دے فرمان نو نبی دے صحابہ نے منیا تو کمیں کہ رفع الیدین تو کیوں کردا وا میں اس واسطے کہنا کہ میرے بھی امام دا حکم ہے میرے مسلک دے اندر ہے جدوں تک میں رفع الیدین نہ کراں میری نماز پوری نہیں ہوندی جدوں تک میں رفع الیدین نہ کراں میری نماز ناقص ہو جاندی ہے جدوں تک میں رفع الیدین نہ کراں میری نماز دے اندر گڑبڑ رہندی ہے جدوں میں شروع نماز کردا رفع الیدین تا کردا میرے محبوب دا فرمان ہے جدوں میں رکوع کردا وا اس واسطے میں رفع الیدین کردا اے بھی میرے محبوب دا فرمان ہے جدوں میں سمیع اللہ لمن حمیدہ کہنا اے بھی میرے پیغمبر دا میرے محبوب دا جڑا نا وہ فرمان ہے جدوں دو رکعتاں پڑھن تو بعد میں رفع الیدین کردا تو میرے کول سوال کردا بھی تسی کیوں رفع الیدین کردے ہو سن لے رفع الیدین میں اس واسطے کردا وا اور میں اہل الاعلان کہنا چاہنا وا اے مسلک میں اپنے مسلک دی دعوت پہنچانی چاہنا وا میں رفع الیدین نماز دے اندر جنی مرتبہ بھی کردا وا اپنے محبوب دی وجہ تو کردا وا احادیث دی وجہ تو کردا وا اٹھا صحیح بخاری دی اندر جے احادیث نہ ملے تے میں منبر تے بیٹھنا منبر دے تے چڑھنا چھڑ دیاں گا جے اگر حدیث بخاری دی اندر رفع الیدین دی مل جائے جے مسلم دی اندر مل جائے ابو داؤد ترمذی نسائی دی اندر مل جائے تے میں جڑا نا اسی طرح میں یہ حدیث نو بیان کردا رہاں گا تو مننا ہے مننا تیری مرضی ہے جے تو کہے میں نہیں مننا تے ساڈا کوئی اعتراض نہیں لیکن میں اپنے مسلک نو واضح کرنا چاہنا سینے تے ہاتھ تاں بننا میرے محبوب نے بنیا اس واسطے مینوں اپنے محبوب دے نال محبت تے پیار ہے جدوں بندہ فوت ہو رہا ہوئے او دے کول اللہ دے فرشتے آ جاندے نے تو نہیں مننا تے نہ من لے لیکن میں تے تاں مننا گا میرے محبوب دا فرمان ہے آپ نے فرمایا جڑے فرشتے آ جاندے نے او دے جسم دے وچ روح کھینچ دے نے تو کہندا ہے روح کسے نوں نظر نہیں آندی فرشتے کسے نوں نظر نہیں آندے تو اس طرح حدیث دا انکار کردا وا لیکن میں کہنا کہ تو کر سکدا وا تو گمراہ جو ہے میں اس واسطے مننا وا میرا یقین ہے اطمینان میرا ذہن ہے کہ میں جڑا نا اس واسطے اس حدیث تے عمل کردا وا تا میں انہوں مننا میرے محبوب دا فرمان ہے آئیے تھوڑا جا ہور اگے چلدے ہاں جدوں قبر دے اندر بندے نوں لٹا دتا جاندا ہے تے قبر دے اندر جدوں بندہ باہر آندا ہے تے فرشتے انہوں اٹھا کے بٹھا لیندے نے تو کہنا کہ نہیں اے جڑا نا قبر والا نہیں سندا نہیں اٹھایا جاندا تو قبر والے دے بارے دے اندر کہنا کہ انہوں عذاب نہیں دتا جاندا اے کیویں ہو سکدا اوتھے عذاب دتا جائے لیکن میں کہنا کہ ہاں میں اس واسطے ماننا وا قبر دے اندر عذاب ہوندا ہے کیوں میرے محبوب دا فرمان ہے میرے محبوب دی حدیث ہے میرے محبوب دے فرمان اور حدیث دی وجہ تو محترم سامعین کرام ساڈا ایمان ہے اسی محبت کیوں نہ اپنے محبوب دے نال کریے جدوں تو اپنے نال کردا تے میں کیوں نہ اپنے نال کراں تو تے علی حجویری نو داتا کہنا لیکن میں داتا نہیں کہندا تو تے بابے فرید نو گنج شکر کہنا میں انہوں گنج شکر نہیں کہندا تو تے جڑا نا اسی طرح درباراں دے اوتے ٹھوکراں کھاندا مینوں کیڑی ضرورت ہے درباراں دے اوتے ٹھوکراں کھان دی میرا رب موجود ہے وہ قائم اور دائم ہے وہ ہمیشہ رہے گا محترم سامعین کرام میں اس طرح کہنا چاہنا میرے اہل الحدیث دا ساڈا یہ مسلک اور دعوت ہے کہ اللہ دا چہرہ ہے اللہ دے دوئیں دائیں ہاتھ ہے نے اللہ دی پنڈلی ہے اللہ دے پاؤں ہے لیکن اسی تشبیہ نہیں دیندے جڑا تشبیہ دے گا کافر ہو جائے گا لیکن ساڈا یقین ہے اللہ اپنے عرش دے اوتے موجود ہے تو انکار کرے کر سکدا ہے لیکن اسی کہاں گے اللہ عرش تے موجود ہے اور ہمیشہ موجود اللہ ہمیشہ رہن والی ذات ہے میں اپنے محبوب دے بارے دے اندر کہنا چاہنا جڑا میرا محبوب ہے وہ اسی طرح پوری کائنات دا رسول ہے میرا محبوب جڑا تمام انسانات تو اعلیٰ بشر ہے تو انکار کر سکتا ہے کہ محبوب نور ہے بشر نہیں لیکن میں اس واسطے کہاں گا رب دا قرآن اعلان فرما رہا میرا محبوب بشر ہے میرا محبوب جڑا نا وہ انساناں دے وچوں ہے محترم سامعین کرام یہ جڑیاں احادیثاں نے تسی انکار کر سکدے اپنے مسلک دی وجہ تو اور میں انہاں دا دفاع کر سکدا وا انہاں تے ایمان لیا سکدا وا اپنے مسلک دی وجہ تو اللہ مینوں تانوں سب نوں جو سنیا او دے اوتے عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین